ملکی تاریخ دا پہلا اور منفرد واقعہ پیش آیا وا۔ اک دن دے وچ 220 کیساں دے فیصلے جیہڑے آ، اوہ سامنے آ گئے آ۔ تاریخ پر تاریخ، تاریخ پر تاریخ، اس گل دی بالکل چھٹی ہو گئی آ۔ تاریخ پر تاریخ، تاریخ پر تاریخ، ایہہ جملہ تسیں بڑا سنیا ہونا وا، لیکن جھنگ دے وچ ایہہ جملہ جیہڑا وا بالکل ناکام ہوندا نظر آ رہیا وا۔ میں جیہڑی اج تہانوں گل دسن لگا واں، ایہہ ہیگی جی جھنگ دی سینئر سول جج دی عدالت، جیہدے وچ ملکی تاریخ دا پہلا اور منفرد واقعہ پیش آیا وا۔ یعنی کہ اگر اسیں انصاف دین تے آئیے اور چاہندے ہوئیے کہ اج اسیں کم کرنا وا، اسیں چٹکیاں دے وچ کم کر کے دکھا دئی دا۔ میری مراد آ جی سینئر سول جج نصراللہ وٹو صاحب۔ نصراللہ وٹو صاحب نے پاکستان دی تاریخ دا اک اہم کم جیہڑا نا اوہ کر دتا۔ اوہ کداں؟ میں تہانوں دسدا جناب عالی کہ اوہ کم کداں کیتا وا۔ اک دن دے وچ 220 کیساں دے فیصلے جیہڑے آ، اوہ سامنے آ گئے آ۔ اوہناں نے کہیا جی اسیں کم کراں گے اور کر کے دکھاواں گے۔ ہن جیہڑی گل آ، تاریخ پر تاریخ، تاریخ پر تاریخ، اس گل دی بالکل چھٹی ہو گئی آ۔ ہن تسیں آؤ عدالت دے وچ، آ کے انصاف لوو، آ کے جرمانہ دیو، آ کے بری ہو جاؤ، بالکل اسیں کم کراں گے۔ ایہہ کلا ہی جج صاحبان نہیں لگے ہوئے، نال پراسیکیوشن برانچ وی لگی ہوئی اے جھنگ دی۔ اوہناں دوناں نے رل کے ایہہ کم کر دکھایا وا۔ میں تھوڑی جیہی تاریخ دساں گا، کیونکہ اج تاریخ دسن توں بغیر میں رہنا نہیں۔ اگر نصراللہ وٹو صاحب ایہہ کم کر سکدے آ تے باقی جج صاحبان وی ایہہ کم کر سکدے آ۔ کیوں بھلا؟ جدوں انصاف دے وچ تاخیر ہوندی آ، فیر جرائم ودھدے آ۔ جدوں انصاف دے وچ تاخیر ہوندی آ، فیر لوک اپنے ہتھاں نال انصاف کردے آ۔ جیہدی زندہ مثال میں تہانوں دسدا جناب عالی، جھنگ دی اک تحصیل آ شورکوٹ۔ عدالتاں دے اندر انصاف نہ ملن تے فائرنگ ہوئی، بندیاں دی جان چلی گئی۔ کل جناب عالی فیصل آباد دیاں عدالتاں دے باہر فائرنگ ہوئی، اک بندے دی جان چلی گئی۔ ایہہ توں تھوڑا جیہا پچھے چل جاؤ، فیصل آباد دیاں عدالتاں دے اندر فائرنگ ہوئی، بندے دی جان چلی گئی۔ کیوں بھلا؟ تاریخ پر تاریخ، تاریخ پر تاریخ۔ جدوں اسیں تاریخ تے تاریخ دینے آں، اسیں فیصلے نہیں کردے، فیر جناب عالی انصاف لوک اپنے آپ لین لگ جاندے آ۔ میں سلام پیش کردا چیف جسٹس لاہور ہائی کورٹ جسٹس عالیہ نیلم صاحبہ نوں۔ میں سلام پیش کردا سینئر سول جج نصراللہ وٹو صاحب نوں، جنہاں نے انتہائی اہم قدم چکیا اور ایہہ دس دتا کہ اسیں فیصلے کراں گے اور باقیوں کولوں وی کراواں گے۔ ہن تھوڑا جیہا ماضی چلیے، ماضی جان دا وی بڑا کدی کدی مزہ آندا وا کہ ماضی چ اسیں کی کی کردے رہے آں۔ ماضی دے وچ ایسے عدالت دے اندر جیہڑی جناب نصراللہ وٹو صاحب دی آ، سینئر سول جج فوجداری ڈویژن جھنگ، کل فیصلے ہوئے آ جی 220 کیساں دے۔ کل مقدمات جیہڑے اوتھے پیش کیتے گئے، جنہاں دیاں سزاواں جزاواں آئیاں، 92 نیں۔ کل مقدمات جیہڑے سی راضی دے جیہڑے آ ہوندے آ، جیہڑے بری ہوئے آ یا دوسرے تیسرے سی، اوہناں دی تعداد 95 سیگی۔ درخواستاں ضمانتاں سی، سپرداری سی، میڈیکل بورڈ سی، ہور جیہڑے مقدمات نو سیگے۔ کل مقدمات جیہڑے ڈسچارج ہوئے آ، اوہ سی 24۔ ہن جیہڑی مزے دی گل تہانوں میں دسن لگا واں، ایہہ سب توں مزے دی گل آ اور سب توں اہم آ کہ اگر اسیں پہلے کم کیتے ہوندے تے اج عدالتاں تے اینا برڈن نہ ہوندا، اج لوک اپنے آپ انصاف نہ کردے۔ 2020 دے اندر صرف دو مقدمات دے فیصلے ہوئے، 2021 دے اندر دو مقدمات دے فیصلے ہوئے، 2023 دے اندر اٹھ مقدمات دے فیصلے ہوئے، 2024 دے اندر 35 مقدمات دے فیصلے ہوئے۔ 2025 جنوری دا آخر چلدا پیا وا تے کنے جناب عالی مقدمات دے فیصلے ہو گئے؟ 173 مقدمات دے فیصلے کر کے پراں مارے جناب نصراللہ وٹو صاحب نے۔ میں گزارش کراں گا، میری ایس تنقید نوں بالکل پازیٹو لیا جاوے کہ اگر اسیں کم کرنا چاہیے تے اسیں کر سکدے آں۔ ایہہ نصراللہ وٹو صاحب نے، ایہہ ساڈی چیف جسٹس صاحبہ نے دس دتا وا کہ ساڈے جج صاحبان اگر کم کرنا چاہن تے کوئی مشکل نہیں ہے۔ اوہ ساڈے وکلا صاحبان نوں وی اکٹھا کر سکدے آ، اوہ ساڈی پراسیکیوشن برانچ نوں وی اکٹھا کر سکدے آ، تاکہ کسے واسطے کوئی مسئلہ مسائل پیدا نہ ہووے۔ لہٰذا میری گزارش آ تمام جج صاحبان نوں کہ فیصلے جیہڑے آ اوہ فوری طور تے کرو، پراسیکیوشن برانچ نوں نال جوڑو، وکلا صاحبان نوں نال جوڑو، جج صاحبان نال جڑن، جڑ کے فیصلے کر دین۔ اللہ اللہ خیر سلا۔ بہت شکریہ۔